بسم اللہ الرحمن الرحیم۔ سنگیو تے بیلیو، کجھ سنگی اک سوال کردے ہن، بئی رانجھا صاحب، ایہہ جیہڑیاں تسی گلاں کریندے ہو، ایہہ گلاں کدوں آؤندیاں ہن، کیویں جڑدیاں ہن، کیویں بندیاں ہن؟ تے اج میں دل کیتا ہے بئی اوہناں سنگیاں نوں نا ایہہ گل سمجھاؤن دے نال اوہناں گلاں دا ڈلیوری روم ہی وکھائیے۔ اج ایہناں سنگیاں نوں گلاں دے جمن کوٹھے دی سیر کرائیے، بئی گل کیویں جمدی، بندی، جڑدی ہے۔ ساڈے نال اک لوک اے، کوڑے اونج سن آہدے بلیندے نیں، لکھن پڑھن وچ کوڑے کوٹ ہوندا ہے۔ ہک بندہ اتھوں دا ہی، ہک دریاؤ پاروں ضلع حافظ آباد دے کسے لوکڑے دا، لوکڑے دا ناں یاد نہیں ہن۔ ہک بندہ اس لوکڑے دا ہی، آپس وچ دوویں نا بڑے گوڑھے بیلی ہن۔ ایہہ جیہڑا کوڑیاں والا بیلی آہی، ایہہ گھوڑے توں ڈھٹھا تے اس نمانے دی لت بھج گئی۔ حافظ آباد والا بیلی ایہنوں پچھن آیا۔ تے جٹ ملدے نیں، اک دوجے کول خیر مہر پچھدے نیں، تے خیر مہر بڑی نکی ننھی پچھدے نیں۔ ایہہ ہن کوڑیاں والا بیلی اوہدے کولوں پچھدا پیا، بئی کرملی سنا۔ اس آکھیا، بڑی رب دی خیر۔ اس آکھیا، جاتک پوتک؟ اس آکھیا، گھکے ہوئے نیں۔ اس آکھیا، باڑا پٹھا؟ اس آکھیا، سوہنے رب دیاں خیریں۔ اس آکھیا، کوئی ڈاگ؟ اس آکھیا، اوہ گل نہ پچھ۔ اس آکھیا، کیوں، کیویں؟ اس آکھیا، اللہ اک ڈاگ دتی ہے بڑی سوادی۔ تینوں پتہ بئی ساڈا پراہنے والا ڈیرا ہے، ساری دیہاڑ پراہنے ہوندے نیں، اوہناں کن چاہ وی پکدی رہندی ہے۔ آ لوکاں دا وسیبا وی ہے، لوکاں دے جاتک وی کولی لے کے ٹرے رہندے نیں، اوہ بڈھڑی ہٹائے کدی نہیں۔ راتیں وقت اسی سارے کولی کولی دودھ دی لیندے وی ہاں۔ کوئی پراہنا وی ہوندا ہے، اوہنوں وی دیوی دا ہے۔ سویلے بڈھڑی مدھانی وی گھدیندی آ۔ سارا لوک لسی وی لیندے ہی، تاں تریجے دیہوں پیپا گھیوا دا وی اسی ویچ لیندے ہاں۔ ہن ایہہ بندہ گل سنن والا جیہڑا ایہہ گل پچا گیا، تے پچا کے اس آکھیا، بئی شکر آ وت اللہ پاک ڈاگ تے بڑی سوادی دتی آ، بڑی اوہدی مہربانی، جاتکاں دی چنگی رونق بن پئی۔ اس آکھیا، بڑی۔ ہن اوہ بندہ پیا پچھدا، توں سنا۔ اس آکھیا، مڑ اللہ دی خیر آ، لتاں والی پریشانی مصیبت تاں بن گئی آ، تاں اونج مڑ کرم آ سائیں دا۔ کوئی جاتک پوتک؟ اس آکھیا، بچے ہوئے۔ کوئی لیاریاں؟ اس آکھیا، بہوں۔ کوئی باڑا پٹھا؟ اس آکھیا، اوہ گل نہ لا۔ اس آکھیا، کیویں؟ اس آکھیا، ساڈے اک نا شودڑا جیہا ٹوٹا ہی بھوئیں دا، اوتھے اسی کنک گڈی، کنک جمی کوئی نہ، اگاں وی کوئی نہیں شے جمدی۔ اوہ ٹوٹا انجے پیا رہیا۔ پھگن مکدا پیا ای، چیتر چڑھدا پیا ای، اساں اوہدے چ نا انجے وگدے دل باجرا رلا چھڈیا۔ اتوں مینہ ہو گیا، اوہدے چ پانی کھڑو گیا۔ لے بئی اساں آکھیا، بھوئیں اگاں شودی آہی، اتوں پانی کھڑو گیا، ہن اس کدا جمنا ہے؟ اللہ کیتا پانی چھکیویا، پر باجرا اس آکھیا جمیا، پر کے گلاں کرینا۔ اتوں اساں کوئی دھوڑا کھادو دا وی کر چھڈیا۔ باجرا مڑ جڑ گیا، جڑیا انج بئی بندے کھڑو کے باجرا ویکھن۔ وساکھ چڑھدا پیا ای، آ باجرا جے جبھ پیا کڈھدا ای، اساں باجرے نال ہتھ لا لیا۔ تینوں مڑ پتہ ساڈے کول ڈنگر 35، 40 ہن۔ اساں اوہ سارا انہال باجرا گھتیا، کمی کاری وی لے گئے، جس کسے گواڈی نوں وی واہنا لوڑیدا ای، اس وی وڈھیا۔ اوہ باجرا ساتھوں نہ مکا۔ آ گھسدے بھدرو نا، 1.5 کنال باجرا کھڑوتا ای، باجرا پک گیا۔ اساں آکھیا بئی انج کریے، باجرا اللہ کیتا پک گیا، ایہہ باجرا ہن لاہ پئیے۔ اساں ونگار چا گھتی، باجرے نوں لگ پیوسے۔ باجرا اساں مڑ لاپ لاپ کے ڈیرے تے اک ڈھپر آہی، اوہ ڈھپر اساں بوڑ لیا، باجرا نہ مکا۔ اساں اس آکھیا کھوتیاں لوکاں نے سدھیاں چا کیتیاں۔ آ لوکاں دے وی جیہڑے ساڈے کوٹھڑے بٹھڑے آنی نا، اسی باجرے نال بھر چھڈے، اوہ باجرا نہ مکا۔ اساں آکھیا ہن ساتھوں تاں ہور لپیندا نہیں۔ لوکاں چ اعلان چا کرایا بھئی جس کسے نوں باجرے دی لوڑ ہووے، ساڈا وادھو کھڑوتا، اپنا لاپ لوے۔ لوکاں دے اس آکھیا بندے کھوتیاں، سلیتے، داتریاں لے کے نکلے۔ انہاں بڑا باجرا لاپیا، باجرا نہ مکا۔ اوانڈھ گوانڈھ دے جتنے لوکڑے ہن، جیوں جیوں سندے گئے، او بھی واہنے لے کے ڈھک آئے، باجرا انہاں بھی لاپیا، پر باجرا نہ مکا۔ اخیر اسی جاتا انج بھئی مکدا نہیں، ہن ٹوٹا ویہلا کریے۔ اساں ڈگے گھت کے کوئی 10-15 مرلے باجرا کھڑوتا ہی، اساں وچے واہ چھڑے۔ ادھر اس گل اپڑائی نا، تے اگلا پراہنا جیہڑا ہی او گل پچا گیا۔ اس آکھیا، مڑ بڑا باجرا نکلیا۔ جٹا جاتا چج نہیں بنیا، اس گل وت ٹور لئی۔ اس آکھیا، اساں آکھیا، ہن اے باجرا کٹیے تے ویچیے۔ اساں باجرا کٹن لگ پئے سے۔ لوکاں دے جیہڑے وپاری ہن، انہاں نے آکھیا، بھئی باجرا ساتھے چنگا ہے، باجرا لو۔ او لوکاں دے جیہڑے وپاری ہن، اے باجرا لین لگ پئے، پر او ڈپر جیہڑا ہی او نہ مکا۔ آسے پاسے دے لوکڑیاں دے جیہڑے وپاری ہن، انہاں نے بھی سنیہا گھلیا۔ انہاں بھی آ کے جیہڑا لیندا نا باجرا لے لیا، پر باجرا نہ مکا، او ڈپر نہ مکا۔ ساڈے کول اس آکھیا بابڑے دے کھوجے نیں، بڑے پیڈے وپاری نیں۔ اساں انہاں نوں سنیہا گھلیا بھئی باجرا بڑا ہے۔ بابڑے دے وپاری آئے، انہاں پر باجرا لیا، کے گلاں کریندا، پر او ڈپر نہ مکا۔ اساں انہاں نے آکھیا بھئی کوئی واہ لاؤ، کوئی وپاری دسو۔ انہاں لیل پوریے وپاریاں نال، انہاں ساریاں دا سلام آ۔ انہاں لیل پور بندہ گھل چھڑیا بھئی باجرا بڑا ہے۔ لیل پوریے وپاری مڑ ٹرک، ٹرالے، گڈیاں لے کے لتھے، پر کے گلاں کریندا، انہاں بڑا باجرا لیا۔ پر انہاں تھوں بھی جیہڑا لیندا ہی انہاں باجرا لے لیا، او ڈپر نہ مکا۔ جتلے ادھیر اپڑیا نا، تے او پراہنا جیہڑا ہی، اوہدا وت صبر اگوں ترٹ گیا، صبر نہ رہیا۔ اس آکھیا، اے باجرا نکلیا تاں بڑا، پر اے دس او ایڈا ڈپر گھتیا ہویا کائیں کان آ؟ تے اوتلے جٹا دی واری بن گئی۔ اس آکھیا، تیری اس بھنی ہوئی ڈاگا کان گھتیا ہویا ای، بھئی جیہڑا لوک بندیاں دا پال کے وی تریجے دیہوں پیپا وی بھریندی آئی، تینوں جو اتھوں کانگ دبیندی، ڈاگ لے کے توں ساڈے تاں آ نکلیا، اساں کی بنھنی تاں آئی نا، اساں وت او ڈپر اس واسطے گھتیا ہویا ای کہ اے اٹکل ہوندی آئی گل جمن دی، وی سیاݨا بندہ کسے دی گل ڈکݨا واسطہ، اوہنے گل اپݨی سمجھاوݨا واسطہ، یا کسے بندے توں چوکھا چڑھی ونجے آ نا، اوہنے ہیٹھا لاہݨا واسطہ گل جڑیندے آن، تے او گل مڑ ساڈے اک وسیبے دی گل بݨ ویندی آئی۔ اے گلاں جمݨ پلݨ تے معاشرے وچ گلاں دے ٹرن the اک طریقہ کار ہوندا ہے۔ انج ای اے ساریاں گلاں بݨدیاں ہن۔ ہور کوئی الہامی کتاب کوئی نہیں ہوندی، کوئی کتاب نہیں لہندی، بلکہ وسیبے دے سیاݨے بندے ای بہہ کے اک گل جڑیندن تے او گل سارے وسیبے واسطے اک سبق بݨ ویندی ہے۔ تے ایہو جیہاں جڑیاں ہوئیاں گلاں سنگی چونکہ انہاں نوں پسند وی کردن، جتھاں ملدن، اے وسریاں گلاں دی گلاں وی کردن۔ تے سچی گل آ، وت میں وی راضی ہونداس۔ تے اس واسطے کسا اگلی گل دے لے آن واسطے تک اجازت دیسو۔ رب راکھا۔